تو چھوٹا شہید پتا جے کونے او دا نام علی اصغر ہے۔ علی اصغر نوں بھی بڑی بے دردی دے نال شہید کر دتا گیا۔ پھر حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ شہید پہ کر دینے۔ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ انہاں تے تیراں دے وار کیتے گئے، نیزیاں دے وار کیتے گئے، تلواراں دے وار کیتے گئے۔ آخری وقت تک حضرت حسین رضی اللہ تعالی عنہ نے صبر دا دامن نہیں چھڑیا۔ حضرات واقعہ کربلا رون تے پٹن دا نام نہیں، واقعہ کربلا اکھاں دے وچوں آنسو بہان دا، سینے چاک کرن دا نام نہیں۔ واقعہ کربلا سانو سبق دیندا ہے کہ جدوں بھی کوئی مصیبت آئے، جدوں بھی کوئی پریشانی آئے، اپنے اللہ دی طرف رجوع کرنا۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم
وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني فهما رب زدني عملا. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون. او كما قال النبي صلى الله عليه وسلم الحسين سيدا شباب أهل الجنة. ہر قسم دی حمد و ثنا، تعریفات، تمجیدات، تسبیحات، کبریائی، بڑائی اللہ احکم الحاکمین دی ذات واسطے ہے. بے شمار لا تعداد انگنت درود و سلام امام الانبیاء، امام الحرمین، سید الثقلین، شفیع المذنبین، رحمت للعالمین، ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے صاحب و بزرگ و عزیز ساتھیو، تاریخ اسلام کے اندر کثیر تعداد دے نال لوگاں نے اپنیاں جاناں نو قربان کیتا ہے. یعنی اگر تاریخ دا مطالعہ کیتا جائے تو شہدائے اسلام کثیر تعداد دے اندر ملن گے کہ جنہ اسلام واسطے اپنیاں جاناں قربان کیتیاں یا انہوں نے شہید کر دیتا گیا. جدوں میں تاریخ دا قرآن و حدیث دا مطالعہ کیتا مینوں کتے شہدائے بدر نظر آندے نے، کتے شہدائے
احد نظر آندے نے، کتے شہدائے خندق نظر آندے نے، کتے شہدائے تبوک نظر آندے نے، اور کتے مینوں پیارے پیغمبر دا پیارا تے سونا یار خبیب نظر آندا ہے، کتے اپنے پاک پیغمبر علیہ السلام دیو صحابہ تے صحابیات جنہ کلمہ نہیں چھڑیا لیکن اپنیاں جانا اللہ اور اللہ دے رسول واسطے قربان کر دیتیاں، اور بھی کثیر تعداد شہداء اسلام دی تو انو ملے گی، اور ایتے صحابہ اور صحابہ دی جماعت ظالم ایسے بھی گزرے نے، انہاں انبیاء علیہم السلام نو بھی شہید کیتا، نبیاں نو بھی قتل کیتا، اور کئی انبیاء نو قتل کرن دے منصوبے بھی بنائے گئے، لیکن مرضیاں میرے مالک دیاں اللہ پاک نے ساریاں انہاں دے منصوبیاں نو ناکام کر دیتا ہے۔ اور حضرات، میں اے شہدائے اسلام دی پوری تاریخ دے وچوں میں اج تواڈے سامنے جنہاں دا ذکر اور تذکرہ خیر کرنا چاہنا، او نہ شہدائے بدر نے، نہ شہدائے احد نے، نہ شہدائے تبوک اور خندق نے، جنہاں دا میں تذکرہ کرنا چاہنا او نے شہدائے کرب و بلا، کہ جنہاں نو میدان کربلا دے اندر فرات دے کنارے بڑی ہی بے دردی دے نال شہید کر دیتا گیا۔ اور حضرات، اے شہادت کوئی عام مرتبہ نہیں، اے شہادت دا درجہ کوئی چھوٹا درجہ نہیں، اے بہت بڑا درجہ ہے کہ اللہ کسے نو شہادت دی موت نصیب فرما دے وے، اللہ کسے نو اپنے رستے دے اندر کٹ مرن دا موقع عطا فرما دے وے، کیونکہ مرنا تے سب نے ہے، مرنا تے ساریاں نہیں ہے، لیکن اگر موت اللہ دے رستے دے اندر آ جائے، اگر موت شہادت دی آ جائے، پھر مقدر اور نصیب دے کیا کہنے۔ اور حضرات، شہادت دا مرتبہ، شہید دا مرتبہ تے مقام کتنا زیادہ ہے۔ انبیاء تو بعد، صدیقین تو بعد، انہاں دونوں ہستیاں تو بعد، انہاں دو شخصیات تو بعد، اگر دنیا جہان دے اندر سب تو زیادہ مقام و مرتبہ کسے دا ہے وے تے وہ اللہ دے رستے دے اندر کٹ مرن والے دا ہے۔ تسی آکھو گے مولانا دلیل، آؤ ذرا دلیل بھی سن لو۔ اللہ حضرت جلال والاکرام دے قرآن دا 5واں سپارہ نکل آیا ہے، سورت دا نام سورت النساء، تے اللہ ذل جلال والاکرام نے دلیل بھی تو اڈے میرے تک پہنچا دیتی ہے کہ انبیاء تے صدیقین تو بعد سب تو زیادہ فضیلت اور عظمت شہید دیے۔ اللہ احکم الحاکمین دے حضور دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سبنا نو سمجھ کے اے دیتے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اعلان فرما دیجئے، آقا جی تو اڈے کولو دلیل منگ دینے، دلیل پوچھ دینے، انہاں نو دلیل بھی دس دیو۔ فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ والصدیقین والشہداء
والصالحین وحسن اولئک رفیقا۔ حضرات اللہ ذوالجلال والاکرام نے دلیلاں بھی دے چھڑیاں کہ سب نالوں زیادہ عظمت شان انبیاء دی، انبیاء تو بعد سب تو زیادہ عظمت شان والصدیقین، اللہ دے سچے بندیاں دی، صدیقین دی، والشہداء، صدیقین تو بعد سب نالوں زیادہ عظمت، سب نالوں زیادہ مقام اللہ احکم الحاکمین نے شہداء نو عطا فرما دیتا۔ اپنے رستے دے اندر کٹ مرن والیاں نو، اپنے رستے دے اندر شہید ہون والیاں نو عطا فرما دیتا۔ شہادت کتنا بڑا تے اعلی مقام ہے، شہادت دا درجہ کتنا بڑا درجہ ہے۔ پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے، آپ علیہ الصلوۃ والسلام نے فرمایا جدوں کوئی اللہ دے رستے دے اندر شہید ہو جاندا ہے، جدوں کسے نو اللہ دے رستے دے اندر قتل کر دیتا جاندا ہے، پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا، آقا فرماندے نے اون دے جسم دے وچوں خون دا قطرہ زمین تے بعد تو ڈگدا ہے، اللہ او دے سارے گناہ پہلے ہی معاف کر دیندے نے۔ یہ ہے شہید دا مقام، شہید دا مرتبہ، شہادت کتنا اعلیٰ درجہ تے مقام ہے۔ میں صدقے جاواں، قربان جاواں، حضرات تساں تے میں مران گے، قبر دے اندر جاواں گے، حساب و کتاب ہوئے گا، اس تو بعد میدان محشر دے اندر بھی حساب و کتاب ہوئے گا، پھر ساڈا فیصلہ ہوئے گا اسی جنت دے اندر جانا ہے یا جہنم دے اندر۔ لیکن شہداء دے کیا کہنے، اللہ دے رستے دے اندر کٹ مرن والیاں دے گیا کہنے، پاک پیغمبر دے فرمان دے مطابق خون دا قطرہ زمین تے باتوں گرد ہے، اللہ انہاں دے نام جنت پہلے ہی کر دیندے نے۔ اللہ ذوالجلال والاکرام دنیا تے ہی انہاں دے نام نامہ اعمال دے اندر جنت لکھ دیندے نے۔ اور شہید دا مرتبہ اللہ نے اپنے اس قرآن دے اندر بھی بیان فرمایا، اللہ فرماندے نے وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ۔ ایک مرتبہ پھر کہہ دیو، بل احیاء ولکن لا تشعرون۔ اللہ فرماندے نے جڑے میرے رستے دے اندر شہید ہو جان، جڑے میرے رستے دے اندر اپنی جان قربان کر دین، اللہ آندے نے انہاں نو مردہ نہ آکھیا جے، رب آندے نے انہاں نو مردہ نہ آکھیا جے، کناں نو جڑے میرے رستے دے اندر شہید ہو جان، اللہ آندے نے بل احیاء ولکن لا تشعرون۔ اللہ آمدے نے اے ساڑھے کول زندہ نے، کس طرح زندہ نے تسی شعور نہیں رکھ سکدے، تسی نہیں سمجھ سکدے۔ ایک دوسرے مقام تے اللہ فرماندے نے بل احیاء عند ربہم یرزقون۔ اللہ آندے نے اے ساڑھے کول زندہ نے اور رزق بھی کھا رہے نے۔ اے کس طرح دی صورت ہو سکتی ہے، اے اللہ ذوالجلال والاکرام نو ہی پتہ ہے۔ اور آئیے ذرا توجہ کیجئے، اللہ ذوالجلال والاکرام دے قرآن دا اگلا مقام، اللہ ذوالجلال والاکرام دا قرآن گواہیاں دے رہے ہیں۔ اللہ ذوالجلال والاکرام دا قرآن تواڈے میرے تے نازل ہون والا قرآن نازل پیغمبر تے ہویا، سمجھن واسطے ساڑھے واسطے آیا نا۔ اللہ فرماندے نے ان اللہ اشترى من المؤمنین، ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ یقاتلون فی سبیل اللہ فیقتلون ویقتلون۔ اللہ فرماندے نے اصل دے اندر مومن لوگ اونے، اصل دے اندر مومن تے مواحد اونے جڑے اللہ دے رستے دے اندر قتال
کردے نے جڑے اللہ دے رستے دے اندر جہاد کردے نے جڑے اللہ دے رستے دے اندر دشمناں دے نال قتل و غارت کردے نے اللہ فرماندے نے انہاں نو قتل بھی کردے نے آپ بھی شہید ہو جاندے نے انہاں نو قتل بھی کردے نے آپ بھی اللہ دے رستے دے اندر شہید ہو جاندے نے اللہ جی انہاں دا مقام کیے اللہ جی انہاں دا مرتبہ کیے اللہ جی انہاں نو کی عطا کرو گے اللہ فرماندے نے شہید واسطے سب تو بڑی نعمت سی اپنی جنت تیار کر دیتی ہے شہید نو بغیر حساب و کتاب اللہ ذوالجلال والاکرام نے جنتاں دے داخلے عطا کر دینے نے حضرات اسی شہید دی عظمت شہید دی شان تے شہید دا مقام آئیے ذرا توجہ کیجئے جیسے شہید دا میں تذکرہ کرنا چاہنا جنہاں نو بڑی بے دردی دے نال شہید کر دیتا گیا جنہاں نو کرب و بلا دے میدان دے اندر بڑی بے دردی دے نال شہید کر دیتا گیا جنہاں دا نام سیدنا حسین رضی اللہ تعالی عنہ انہاں دے بارے تے پاک پیغمبر علیہ السلام فرمایا کر دے سن جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے صحابہ نو فرمایا کر دے سن اے میرے صحابہ دی جماعت اگر کسی نے جنتی ویکھنا وے میرے حسین نو ویکھ لو اگر کسی نے جنتی شہزادہ ویکھنا ہے میرے نواز حسین رضی اللہ تعالی عنہ نو دیکھ لو حضرات صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین بالغ ہون تو بعد بڑی عمر نو پہنچن تو بعد اللہ ذوالجلال والاکرام نے جنت دیاں بشارتاں دتیاں نے لیکن حسین رضی اللہ تعالیٰ عنہ دے کیا کہنے بچپن دے اندر ہی آمینہ دے لال علیہ السلام جنت دیاں بشارتاں تے جنت دیاں خوشخبریاں دے رہنے واہ سبحان اللہ حسین رضی اللہ تعالیٰ عنہ دیاں اداواں آپ دیاں عظمتاں تے شاناں گزشتہ خطبہ جمعۃ المبارک دے اندر میں بیان کر چکے ہاں کہ کون سیدنا حسین رضی اللہ تعالی عنہ نے کہ حسین دی میں وفاتوں صدقے حسین دی میں عطاتوں صدقے حسین دی میں وفاتوں صدقے حسین دی میں عطاتوں صدقے او جی دے بوئے چو منگ دارے آ جی دے بوئے چو منگ دارے اس بوئے والے خدا تو صدقے حسین تیری وفا تو صدقے حسین تیری ادا تو صدقے حسین دی میں وفا تو صدقے حسین دی میں ادا تو صدقے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم پاک پیغمبر علیہ السلام نے اپنی زندگی دے اندر جنت دیاں بشارتاں عطا کر دیتیاں اور ایتھے ہی بس نہیں پھر نبی پاک علیہ السلام نے جنت دیاں بشارتاں عطا کرن تو بعد پاک پیغمبر علیہ السلام نے شہادت دی بشارت بھی عطا کر دیتی کہ میرے نواسے نو شہید کر دیتا جائے گا میرے نواسے نو بڑی بے دردی دے نال شہید کر دیتا جائے گا اللہ اکبر کبیرہ پاک پیغمبر علیہ السلام دے کول جبریل آئے نے ہاتھ دے اندر ایک بوتل پکڑیے بوتل دے اندر کچھ خون ہے پاک پیغمبر علیہ السلام نے پوچھا اے پیارے جبریل بوتل دے اندر کیے جبریل عرضاں کر دینے محبوب پیغمبر جی اے تواڈے نواسے حسین اور دے اہل بیت دا خون ہے جڑا اس بوتل دے اندر ہے جنہاں نو فرات دے کنارے میدان کربلا دے اندر شہید کر دیتا جائے گا جنہاں نو میدان کربلا دے اندر بڑی بے دردی دے نال شہید کر دیتا جائے گا پاک پیغمبر علیہ السلام دیاں ایک گل سن کے اکھاں ڈل پیندیاں نے نبی پاک نو اپنے نواسے دے نال محبت ہی بڑی ہے اپنے نواسے دے نال پیار ہی بڑا ہے اج تانوں مینوں پتہ چلے فلاں دن میرے بچے نو شہید کر دیتا جائے گا فلاں دن میرے بچے نو قتل کر دیتا
جائے گا، میں جو مرضی کر لواں، میں جنیاں بھی کوششاں کر لواں، اپنے بچے نو بچا نہیں سکدا۔ حضرات دسو نا تواڈے میرے تے کی گزرے گی جدو سیدنا علی المرتضی نو پتہ چلیا ہوئے گا، جدو سیدہ فاطمہ نو پتہ چلیا ہوئے گا، جدو پاک پیغمبر نو پتہ چلیا ہوئے گا، انہاں دے دلاں تے کی بیتی ہوئے گی۔ حضرات آئیے ذرا توجہ کیجئے، واقعہ کرب و بلا، واقعہ کربلا جی دی طرف میں تھوڑی جی تواڈی نشاندہی کروانا چاہنا کہ اصل دے اندر واقعہ ہویا کس طرح، اصل دے اندر ایدا پس منظر کیے۔ پاک پیغمبر علیہ السلام دی گواہی دے مطابق سیدنا حسین رضی اللہ تعالی عنہ نو ایک نہ ایک دن میدان کربلا دے اندر فرات دے کنارے شہید کر دیتا جانا سی۔ ادھر سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ وفات پا جاندے نے۔ امیر معاویہ دی وفات تو بعد تخت تے آپ دا بیٹا یزید بیٹھ گیا ہے۔ یزید نے خلافت سنبھال لئیے، بادشاہت ملکیت سنبھال لئیے۔ ہن جدوں یزید تخت تے بیٹھا نا، انہیں اعلان کر دیتا، ہر گورنر نو پیغام پہنچا دیتا، کوئی مدینے دا گورنر ہے، کوئی مکے دا گورنر ہے، جتھے جتھے دے لوگ موجود سن، انہیں سارے انو اعلان فرما دیتا، پیغام پہنچا دیتا کہ مینوں اللہ ذوالجلال والاکرام نے ملکیت دے بادشاہت عطا کر دیتی ہے، اس واسطے مدینے دے اندر جڑا گورنر ہے میرے نام دی بیعت لے لوے ساریاں کولوں، جڑا مکے دے اندر گورنر ہے وہ بھی ساریاں دے کولوں میرے نام دی بیعت لے لوے۔ مدینے دے اندر جڑے گورنر سن انہاں دا نام ولید بن عتبہ سی۔ ولید بن عتبہ سیدنا حسین رضی اللہ تعالی عنہ دے کول چل دے آئے، آ کر کے رضا کر دینے، اے نواسہ رسول جی، اے سیدنا حسین رضی اللہ تعالی عنہ جی، حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ وفات پا چکے نے، اور انہاں تو بعد یزید نے ملکیت دے بادشاہ سنبھال لئیے، یزید تخت بہ گیا ہے۔ سیدنا حسین رضی اللہ تعالی عنہ فرماندے نے انا للہ و انا الیہ راجعون، اللہ امیر معاویہ تے اپنیاں رحمتاں دی بارش نازل کرے۔ سیدنا حسین رضی اللہ تعالی عنہ فرماندے نے دس میرے کولوں کی چاہنا ہے؟ ولید آندا ہے میں تواڈے کولوں بیعت لینا چاہنا، یزید دے نام دی میرے ہاتھ تے بیعت کرو۔ حضرت حسین رضی اللہ تعالی عنہ آندے نے فرمایا اے ولید میں سوچنا چاہنا، میں اندے تے سوچو بچار کرنا چاہنا، میں سوچن تو بعد ہی کوئی فیصلہ کراں گا۔ حضرات ولید بن عتبہ چلا جاندا ہے، سیدنا حسین رضی اللہ تعالی عنہ راتوں رات مدینیوں نکلے تے مکے دے اندر آ جاندے نے۔ حضرت حسین رضی اللہ تعالی عنہ نواسہ رسول مدینے تو اس نیت دے نال نکلے نے مکے دے اندر جا کے حج بیت اللہ کران گے، مکے دے اندر جا کے حج کران گے، حج تو بعد میں یزید دے نال ملاقات کران گا، خود ہی سارے معاملات طے کران گا، میں علانیہ بیعت کرنا چاہنا، میں لوک چھپ کے بیعت نہیں کرنا چاہتا، میں یزید دے نال پہلے ملاقات کرنا چاہنا۔ سیدنا حسین رضی اللہ تعالی عنہ چلدے چلدے جدوں مکے دے اندر پہنچے، انہاں کوفیاں نو کوفی لا یوفی، کوفی جنہاں دے اندر وفا کوئی نہیں، انہاں نو جدوں پتہ چلیا حسین رضی اللہ تعالی عنہ نے یزید دی بیعت نہیں کیتی تے مکے دے اندر آ گئے نے، انہاں خط لکھنے شروع کر دیتے نے، انہاں خط لکھنے شروع کر دیتے نے، اے پیارے حسین، اے نواسہ رسول، اسی تواڈے ابو علی رضی اللہ تعالی عنہ دے بھی خیر خاصاں، اسی تواڈے بھی خیر خاں، تسی بہت اچھا کیتا یزید دی بیعت نہیں کیتی، اسی تانوں کوفے دعوت دینے ہاں، کوفے ساڈے کول آ جاؤ، اسی تواڈے نال محبت کرن والے ہاں، اسی تواڈے نال پیار کرن والے ہاں۔ سیدنا حسین رضی اللہ تعالی عنہ ارادہ تے حج دا لے کے گئے سی، لیکن جدوں انہاں کوفیاں دیکھا دا آئے، اللہ اکبر اللہ، علامہ احسان علی ظہیر شہید رحمت اللہ علیہ اپنی کتاب دے اندر لکھ دینے کم و پیش 12,000 یا 18,000 کھاتے ناکوفیاں نے سیدنا حسین رضی اللہ تعالی عنہ نو بھیجے۔ سیدنا حسین رضی اللہ تعالی عنہ نے سارے خطاں نو دیکھیا، آپ رضی اللہ تعالی عنہ دے دل دے اندر گل آئی، جڑے کوفے والے لوگ نے میرے نال محبت کرن والے نے، میرے نال بڑا پیار کرن والے نے، مینوں کوفے دے اندر جانا چاہیے، لیکن اس تو پہلے انہاں اپنے چچا زاد بھائی حضرت مسلم بن عقیل رحمت اللہ علیہ نو کوفے دے اندر بھیجا۔
بھیجیا اے مسلم بن عقیل جا نظرہ کوفے دے اندر جا کے حالات دا جائزہ لے کے حالات دا جائزہ لے کے مینوں خط لکھی مینوں اطلاع کر دے بھی مینوں آنا چاہیے کہ نہیں آنا چاہیے۔ حضرت مسلم بن عقیل رحمت اللہ علیہ چل پینے نال اپنے دو بچیاں نو لے لے تے سفر کر دے جا رہے نے۔ مکے تو جدوں کوفہ پہنچے نا کوفہ عروہ بن ہانی دے گھر دے اندر انہاں قیام کیتا۔ جدوں کوفے والیاں نو پتہ چلیا کہ حضرت مسلم بن عقیل رحمت اللہ علیہ اہل بیت دا شہزادہ کوفے دے اندر آ گیا، یہ سارے اکٹھے ہو جاندے نے۔ پہلے دن 2000 نے بیعت کیتی، دوسرے دن 3000 نے بیعت کیتی، تیسرے دن 10,000 نے بیعت کیتی۔ اسی طرح وقت گزرتا گیا، کم و پیش 32,000 لوگاں نے حضرت مسلم بن عقیل رحمت اللہ علیہ دے ہاتھ تے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دی نام دی بیعت کیتی کہ اسی حضرت حسین نال محبت کرنے ہاں، پیار کرنے ہاں۔ مسلم بن عقیل رحمت اللہ علیہ جدوں انہاں بیعت کر لینا، جڑا کوفے دا گورنر سی او دا نام نعمان بن بشیر سی۔ کون نعمان ہے؟ اہل بیت دے نال محبت کرن والا، اہل بیت دے نال عقیدت رکھن والا، اہل بیت دے نال دل و محبت کرن والا۔ یزید دی طرف اینو پیغام ملدا ہے کہ مسلم بن عقیل نو روکیا جائے، اینو قید کر کے میرے کول لے آندا جائے، اے میرے نام دی بیعت نہیں بلکہ حسین رضی اللہ تعالیٰ عنہ دے نام دی بیعت لے رہے ہے۔ لیکن نعمان ذرا نرمی دے نال پیش آئے کیونکہ اہل بیت نال محبت کر دے سن۔ یزید نے اسے وقت ہی نعمان بن بشیر نو گورنری تو ہٹا دیتا تے اپنا نواں گورنر کوفے دا عبید اللہ ابن زیاد ظالم نو بنا دیتا، اور عبید اللہ ابن زیاد یزید دے حکم تے نکلیا، انج اپنے منہ نو چھپایا ہویا ہے تے کوفے دے اندر داخل ہو جاندا ہے۔ کوفے دے اندر داخل ہو کے ایک چھت تے چڑھ جاندا ہے۔ لوگاں نے کہ آج شاید حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ تشریف لے آئے نے، کیونکہ حضرت مسلم بن عقیل رحمت اللہ علیہ نے جدوں سارے کوفہ دا معائنہ کیتا، سارے معاملات دیکھے، حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ نو خط لکھ دیتا، اے پیارے حسین جی، اے میرے بھائی حسین جی، کوفے دے اندر معاملات ٹھیک نے، تسی جلدی دے نال کوفے دے اندر آ جاؤ، ایتھوں دے لوگ محبت کرن والے نے، پیار کرن والے نے۔ ادھروں عبید اللہ ابن زیاد آ جاندا ہے، انہاں لوگاں نے سمجھیا شاید حسین رضی اللہ تعالیٰ عنہ آ گئے نے۔ اے سارے انج اپنے گھراں چوں باہر نکلے نے، ایک میدان دے اندر جمع ہو جاندے نے، آندے نے نواسے رسول آیا ہے، حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ آئے نے۔ عبید اللہ ابن زیاد چھت تے چڑھ گیا، اپنے چہرے تو کپڑا ہٹایا، سارے دے چہرے وال ویکھ کے حیران ہو جاندے نے۔ اے تے حسین رضی اللہ تعالیٰ عنہ نہیں، اے تے عبید اللہ ابن زیاد ظالم تے صفاق آدمی ہے۔ عبید اللہ ابن زیاد نے اعلان کیتا، آندا میں سنیا مسلم بن عقیل حضرت عقیل دا بیٹا، حضرت علی دے بھائی دا بیٹا مسلم بن عقیل کوفے دے اندر آیا تے لوگاں دے کولوں بیعت لے رہے ہے۔ رات حضرت مسلم بن عقیل رحمت اللہ علیہ عروہ بن ہانی دے گھر دے اندر موجود نے۔ عبید اللہ ابن زیاد نے اعلان کیتا، مسلم بن عقیل جتھے بھی اونوں لب کے لے آندا جائے، اونوں ڈھونڈ کے لے آندا جائے۔ عروہ بن ہانی دے گھر دے اندر مسلم بن عقیل نے ایک ظالم عروہ بن ہانی دے گھر دے اندر داخل ہوندا، خیر خواہ بن کے داخل ہویا کہ میں اہل بیت دے نال محبت کرن والا، میں اہل بیت دے نال پیار کرن والا۔ انہیں جدوں گھر دے اندر داخل ہویا نا، مسلم بن عقیل نو دیکھیا اسی طرح ہی گھروں باہر نکل آندا ہے، عبید اللہ ابن زیاد دے کول چلا جاندا ہے، جا کے سارا ماجرا دس دیتا کہ عروہ بن ہانی دے گھر دے اندر مسلم بن عقیل ہے۔ عبید اللہ ابن زیاد نے عروہ بن ہانی نو بھی بلا لیا، عروہ بن ہانی نو پکڑ لیا، مسلم بن عقیل رحمت اللہ علیہ نو بھی پکڑ لیا۔ عروہ بن ہانی نو ایک جگہ تے قید کر دیتا، حضرت مسلم بن عقیل رحمت اللہ علیہ دے پیچھے سپاہی لگا دیتے نے۔ گل دی سمجھ آ رہی؟ حضرت مسلم بن عقیل رحمت اللہ علیہ دے پیچھے سپاہی لگا دیتے نے۔ رات دا ویلا تاریخی رات دیے، حضرت مسلم بن عقیل رحمت اللہ علیہ عروہ بن ہانی دے گھر دے وچوں نکلے نے تے کوفے دیاں گلیاں دے اندر، کوفے دے بازاراں دے اندر آوازاں لگا رہے نے، او کوئی ہے میری مدد کرن والا، کوئی ہے مینوں پناہ دین والا۔ کوفی سارے ہی پھر جاندے نے، ساریاں نے اپنے گھر دے دروازے بند کر لے نے، کیونکہ عبید اللہ ابن زیاد نے دھمکی دتی سی جڑا
مسلم بن عقیل دا خیر خواہ ہوئے گا انہوں میں کوفے دے اندر ہی لٹکا دیاں گا، او دی میت کوفے دے اندر ہی اٹھے گی۔ حضرت مسلم بن عقیل رحمت اللہ علیہ ادھروں حضرت مسلم بن عقیل رحمت اللہ علیہ پریشانی دے اندر نے، ادھروں حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ نے اپنے گھر والیاں نو نال لیا ہے، اپنیاں بیٹیاں نو نال لیا ہے، اپنے بچیاں نو نال لیا ہے، اپنے بھائیاں نو نال لیا ہے تے مکے دی طرفوں کوفے دا سفر شروع کر دیتا ہے۔ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ مفسر قرآن حضرت حسین نو بڑا روک دینے، اے پیارے حسین روک جاؤ، انہاں کوفیاں نے تواڈے باپ نال بھی وفا نہیں کیتی تے تواڈے نال بھی نہیں کرنی۔ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ نے روکے اور بھی دیگر صحابہ نے منع کیتا، اور ایک صحابی تے ایسے سن انہاں آ کے کیا، اے پیارے حسین اگر مینوں پتا ہوئے نا کہ میں تواڈی سواری دے سامنے لیٹ جاواں تے تسی کوفے نہیں جاؤ گے، میں تواڈی سواری دے سامنے لیٹن نو تیار ہاں، لیکن اللہ دا واسطہ کوفے نہ جاؤ۔ حضرت عبداللہ بن عباس آندے نے، پیارے حسین تسی کوفے جا رہے ہو، میں تواڈی داڑھی خون دے اندر بھیجی ویکھ رہا ہاں۔ لیکن حضرت حسین رضی اللہ تعالی عنہ فرماندے نے انہیں خط لکھے کوفے والیاں نے، اور حضرت مسلم بن عقیل دی طرفوں بھی پیغام آ گیا کہ آ جاؤ۔ اس واسطے حضرت حسین رضی اللہ تعالی عنہ نے تقریباً اپنے اہل و عیال جنہ دی تعداد 72 سی انہاں دے نال اپنا سفر شروع کر دیتا ہے۔ دوسری طرف حضرت مسلم بن عقیل رحمت اللہ علیہ دے پیچھے نہ اپنے گنڈے بدکماش لگائے نے، عبید اللہ ابن زیاد دیاں فوجاں لگیاں نے۔ حضرت مسلم بن عقیل رحمت اللہ علیہ رات دی تاریخی کوفے دیاں گلیاں بازاراں دے اندر بھج دینے پے، چھپن دی جگہ تلاش کر رہے نے، لیکن حضرت مسلم بن عقیل رحمت اللہ علیہ نو چھپن دی کوئی جگہ نہ ملی۔ انہاں ظالماں نے حضرت مسلم بن عقیل نو پکڑ لیا ہے، کوئی حضرت مسلم بن عقیل نو تھپڑ مار دے، کوئی حضرت مسلم بن عقیل نو مکہ مار دے، کوئی حضرت مسلم بن عقیل نو پتھر پکڑ کے مار دے۔ اور ایک روایت دے اندر میں پڑھ رہا سا، ایک ظالم اگے بڑھیا، انہیں نیزہ پکڑ کے حضرت مسلم بن عقیل دے منہ تے مار دیتا ہے، اور آپ دا اے ہونٹ انج لٹک گیا ہے بس نیچے گرنی والا ہے۔ حضرات اہل بیت دا شہزادہ ہے حضرت مسلم بن عقیل رحمت اللہ علیہ، نبی پاک علیہ الصلوۃ والسلام دے اہل بیت دا شہزادہ مسلم بن عقیل رحمت اللہ علیہ نو پکڑ کے اے پھر عبید اللہ ابن زیاد دے کول لے آندا گیا۔ عبید اللہ ابن زیاد دے کول جدوں آئے نا انہاں نو پانی پیش کیتا گیا، ایک آدمی اتھے بیٹھا انہیں حضرت مسلم بن عقیل نو پانی پیش کیتا، انجے نہ جدو پانی اپنے منہ دے نزدیک کیتا او ہونٹ جڑا لٹک رہا سی او پانی دے اندر گر جاندا تے پانی بھی سارا خونو خون ہو جاندا، پانی پینا بھی نصیب نہیں ہویا۔ حضرت مسلم بن عقیل رحمت اللہ علیہ فرماندے نے، عبید اللہ ابن زیاد مینوں ایک موقع دے دے، میں کسے دے نال گل کرنی چاہنا، میں کسے دے نال گفتگو کرنی چاہنا۔ عبید اللہ ابن زیاد نے موقع دے دیتا۔ حضرت مسلم بن عقیل رحمت اللہ علیہ نے عمر بن سعد نو بلا کے آندے نے، یار میں تیرے نال کچھ گلاں کرنا چاہنا، آخری گلاں تیرے نال کچھ کرنا چاہنا۔ جی حضرت مسلم بن عقیل جی دسو کی کہنا چاہندے ہو؟ سب تو پہلے تے میرے بچے دیکھ رہے ہیں، میرے بچے بے یارو مددگار، میں تے دنیا تو چلا جانا ہے، ایتھے انہاں نو سنبھالن والا کوئی نہیں، انہاں نو مکے پہنچا دیں۔ تے دوسرے نمبر تے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ نو خط لکھ دے، حضرت حسین نو پیغام پہنچا دے کہ کوفے نہ آیا جے، کوفے دے حالات بڑے خراب ہو چکے نے، کوفے نہ آیا جو میری شہادت دی خبر بھی دے دیا جے۔ حضرت مسلم بن عقیل رحمت اللہ علیہ اور عروہ بن ہانی انہاں دوواں نو عبید اللہ ابن زیاد نے بڑی بے دردی دے نال شہید کر دتا گیا، اور کوفے دیاں گلیاں بازاراں دے اندر انہاں دا جسم اور سر لٹکا دتا گیا ہے۔ حضرت مسلم بن عقیل رحمت اللہ علیہ دے بچے ایک سائل تے بیٹھے نے تے اپنے بابا دا انتظار کر رہے نے، اپنے ابو دا انتظار کر رہے نے کہ کدوں ساڈا بابا ساڈے کول آئے، کدوں ساڈا ابو ساڈے کول آئے تے سانو لے کے جائے۔ حضرات ذی وقار حضرت مسلم بن عقیل رحمت اللہ علیہ دے بچے بھی آندے ہون گے نا کہ اسی مسلم دے بچے ہاں لاوارث، اسی مسلم دے بچے ہاں لاوارث،
سانو کوئی نہ مکے پہنچان والا، کول امی بھی نہیں کول ابو بھی نہیں، کول امی بھی نہیں کول ابو بھی نہیں، سانو کوئی نہ موڈیاں تے چان والا۔ انہاں ظالماں نے مسلم بن عقیل دے بچیاں نو بھی شہید کر دیتا۔ ادھروں حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ چل دے آ رہے نے، انج جدو مقام سال بیاتے پہنچے جڑا مکہ اور کوفہ دے درمیان دا مقام ہے، جدو حضرت حسین اتھے پہنچے عمر بن سعد دا قاصد بھی انہاں کول پہنچ جاندا ہے، جا کے ساری اطلاعاں دے دتیاں کہ جڑے کوفے والے نے انہاں غداری کیتی ہے، انہاں بے وفائی کیتی ہے، حضرت مسلم بن عقیل نو شہید کر دیتا گیا ہے، انہاں دے بچیاں نو شہید کر دیتا گیا، اور عبید اللہ ابن زیاد نے اتھوں دا سارا نظام سنبھال لیا، اور حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ نے فیصلہ کیتا اگر کوفے دے اندر اس طرح دے حالات ہو گئے نے پھر سانو واپس چلے جانا چاہیے، کوفے نہیں جانا چاہیے۔ لیکن حضرت مسلم بن عقیل رحمت اللہ علیہ دے بھائی آندے نے اے پیارے حسین جی، اے نواسے رسول جی، اسی اپنے بھائیاں دا بدلہ لین تو بغیر نہیں جانا، اسی مسلم بن عقیل دا بدلہ لے کے جانا ہے، اسی مسلم بن عقیل دا بدلہ لین تو بغیر نہیں جانا، انہیں ساڑے بھائیاں نو ساڑے بھائی نو شہید کر دیتا، ساڑے بھائی دے بچیاں نو شہید کر دیتا۔ حضرت حسین رضی اللہ تعالی عنہ نے مقام سالبیہ تو اگے سفر شروع کیتا، جدو کوفے دے نزدیک پہنچ دینے نا اللہ ذوالجلال والاکرام دی عزت دی قسم اٹھا کے آنا، عمر بن سعد اپنی فوج دے نال کوفے دے باہر ہی کھڑا ہے، آندہ کسے نو کوفے دے اندر داخل ہون دیاں اجازتاں نہیں، کسے نو کوفے تو نکلن دیاں میں اجازتاں نہیں، یعنی لاک ڈاؤن کر دیتا گیا ہے، یعنی مارشل لا لگا دیتی گئی ہے۔ حضرت حسین رضی اللہ تعالی عنہ نے عمر بن سعد رضی اللہ تعالی عمر بن سعد دے نال فوجاں ویکھیاں، عمر بن سعد دے نال چند ایک بندے دیکھے، حضرت حسین رضی اللہ تعالی عنہ نے انہاں بندیاں نو پہچان لیا۔ حضرت حسین رضی اللہ تعالی عنہ نے او جڑے خط لکھے گئے سن انہاں خطاں نو منگوایا، انہاں خطاں نو منگوا کے او خط جڑے صندوق دے اندر سن او صندوق الٹ دیتا تے سارے خط امنے سامنے آ جاندے نے، تے حضرت حسین نے ایک خط پڑھنا شروع کر دیتا۔ حضرت حسین آندے نے عمر بن سعد پوچھے نہ کوفے والیاں دے کولوں کیا میں اپنی مرضی دے نال آیا، کیا میں اپنی مرضی دے نال آیا ماں، مینوں تے نہ بلایا اے، نہ ظالمہ مینوں بلایا، میرے بھائی نو بھی نہ شہید کر دیتا، میرے بھتیجیاں نو بھی نہ شہید کر دیتا۔ نال حضرت حسین خط پڑھ دینے، نال حضرت حسین نام لے لے کے کہندے نے اے فلاں سردار تو دس مینوں خط لکھیا کہ نہیں لکھیا، فلاں تو دس مینوں خط لکھیا کہ نہیں لکھیا، سارے ہی اپنا سر جھکا کے کھڑے نے، آندے نے ساڑے کولوں غلطی ہو گئی، ساڑے کولوں غلطی ہو گئی، اسی تانوں خط نہیں لکھنے سن۔ حضرات کوفی لا یوفی، کوفیاں نے وفا نہیں کیتی، ادھروں حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ نو اگے جان تو منع کر دیتا گیا۔ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ نے 3 شرطاں رکھیاں۔ سب تو پہلی شرط حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے 3 شرطاں نے، سب تو پہلی شرط اے وے مینوں واپس مکے جان دیو، میں واپس مکے جانا چاہنا۔ دوسری شرط اے وے مینوں کسے سرحد تے بھیج دیو، میں کسے سرحد تے جا کے دشمن دے نال مقابلہ کر کے شہید ہونا چاہنا۔ یا تیسری شرط اے وے کہ مینوں دمشق شام دے اندر یزید دے کول جان دیو، میں یزید دے نال ملاقات کر کے خود ہی سارا معاملہ حل کراں گا۔ عمر بن سعد نے آکھیا نہ تے تانوں مکے جان دینا ہے، نہ کسی سرحد تے جان دینا ہے، ہاں اگر تسی یزید دے نال ملاقات کرنا چاہندے ہو تانوں اجازت دے دینے یزید دے کول چلے جاؤ، یزید دے کول تانوں جان دی اجازت دے دینے ہیں۔ ادھروں حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ شام دمشق کی طرف روانہ ہوئے، ادھروں عبید اللہ ابن زیاد تک خبراں پہنچ گئی ہیں کہ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ یزید دے کول یزید دے نال ملاقات کرن جا رہے ہیں۔ عبید اللہ ابن زیاد نے ادو آکھیا اگر حضرت حسین تے یزید دی ملاقات ہو گئی تو ساڑے وچوں کسے نہیں بچنا۔ جدو حضرت حسین یزید دے کول گئے، یزید نو جا کے سارا معاملہ دسیا کہ کوفیاں نے خط لکھے سن، اور اس تو بعد حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ جدو آئے عبید اللہ ابن زیاد حکم دے نال انہاں نو کوفے دے اندر داخل نہیں ہون دتا گیا۔ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ مقام نینوا تو جڑا کوفے تو پہلے آندا ہے اتھوں دمشق دی طرف روانہ ہو جاندے نے۔
چلدیاں چلدیاں رستے دے اندر ہی میدان کربلا آندا ہے، رستے دے اندر ہی میدان کربلا آندا ہے۔ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ جدوں اوتھے پہنچدے نے، ادھروں جڑا شمر ہے نا عبید اللہ ابن زیاد دے کن دے اندر پا دیندا ہے، آندا شکار ہاتھ دے اندر آیا ہے، اینو جان نہ دئیے، شکار ہاتھ دے اندر آیا ہے، اینو چھڑیے نہ، اینو ایتھے ہی ختم کر دئیے تاکہ یزید دے نال ملاقات کر کے ساڈی بول نہ کھول دے وے۔ عبید اللہ ابن زیاد نے اپنی فوج نو نال لے لیا ہے تے میدان کربلا دے اندر پہنچ جاندے نے۔ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دا رستہ روک لیا ہے۔ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ اور آپ دے اہل بیت آپ دے گھر والیاں نو قید کر لیا ہے، نہ اگے جان دیاں اجازتاں نے، نہ پیچھے مڑن دیاں اجازتاں نے، نہ آگاں جان دیاں اجازتاں نے، نہ پیچھے جان دیاں اجازتاں نے۔ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ، اللہ دی قسم حضرت حسین جنگ دا ارادہ لے کے نہیں جا رہے سن۔ اج کئی اپنے آپ نو مفکر تے محدث سمجھن والے آندے نے حضرت حسین خلافت دی لالچ دے اندر جا رہے سن، اے بھی جھوٹ ہے۔ کئی آندے نے حضرت حسین بدلہ لین جنگ کرن جا رہے سن، اے بھی جھوٹ ہے۔ دسو نا کوئی اپنیاں بیٹیاں دے نال، کوئی اپنیاں بہناں دے نال بھی جنگ دا ارادہ لے کے جایا کردا ہے۔ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ نو میدان کربلا دے اندر فرات دے کنارے قید کر دیتا گیا۔ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ نو اوتھے ہی حضرت حسین تے آپ دے اہل خانہ نے خیمے لگا لینے، انہاں خیمیاں دے اندر ہی رہ رہنے۔ 7 محرم الحرام جدوں حضرت حسین نو قید کر دیتا گیا، اور اللہ ذوالجلال والاکرام دی عزت دی قسم اٹھا کے آنا کسے بھی تاریخ دی کتاب دے اندر نہیں لکھیا کہ حضرت حسین دا پانی بند کر دیتا گیا، لیکن اگر سوچیا جائے، اگر دماغ دے نال کم لیا جائے، حضرت حسین دا پانی بند کیتا گیا سی، آپ دے گھر والیاں اہل بیت دا پانی بند کر دیتا گیا سی۔ دسو نا کون ہے جیڑا اپنے دشمن نو قید بھی کرے پھر پانی پین دیاں اجازتاں بھی دے دے وے؟ انہاں ظالماں نے حضرت حسین اور آپ دے اہل بیت نو قید کر لیا، اور انہاں نو پانی پین دیاں وے اجازتاں نہیں مل رہیاں نا۔ اللہ اللہ اللہ، او جگر فاطمہ دا تے بیٹا علی دا، جگر فاطمہ دا تے بیٹا علی دا، اے کربل دی دھرتی وساون سی آیا، او دھرتی جدے ول نہ تکدا سی کوئی، او دھرتی جدے ول نہ تکدا سی کوئی، سید انو سین لاون سی آیا، او بچے نے روندے نہ ملدا سی پانی، بچے پہ روندے نہ ملدا سی پانی، اے روندا اے دل جد اے سندا کہانی، جا اصغر لی سید نے پانی سی منگیا، جا اصغر لی سید نے پانی سی منگیا، جا اصغر لی سید نے پانی سی منگیا، او دشمن اگوں تیر چلاون سی آیا، جگر فاطمہ دا تے بیٹا علی دا، اے کربل دی دھرتی وساون سی آیا، او ریت سی تپ دی تے لو پئی سی بل دی، ریت سی تپ دی تے لو پئی سی بل دی، گرمی غضب دی جویں اگ سی چل دی، پیاس دے کارن خشک ہویاں زباناں، انہاں بچیاں تے ترس کسے نو نہیں سی آیا، جگر فاطمہ دا تے بیٹا علی دا، جگر فاطمہ دا تے بیٹا علی دا، اے کربل دی دھرتی وساون سی آیا۔ سیدنا حسین رضی اللہ تعالی عنہ نو قید کر دیتا گیا، آپ دے اہل بیت نو قید کر دیتا گیا۔ حضرت حسین رضی اللہ تعالی عنہ رات دا ویلا تاریخی رات دیے، حضرت حسین رضی اللہ تعالی عنہ چراغاں نو بجھا دیتا، اپنے اہل بیت اپنے گھر والیاں نو اپنے کول بلایا، چراغاں نو بجھا کے خطبہ ارشاد فرمایا، نال حضرت حسین رضی اللہ تعالی عنہ آندے نے، اے میرے اہل بیت، اے میرے گھر والےو، انہاں لوگاں نو صرف میرا سر چاہیدا ہے، انہاں نو صرف حسین چاہیدا ہے، تواڈے وچوں اگر کوئی جانا چاہندا ہے، تواڈے
तुहाडे विचों अगर कोई मैनू छड्डना चाहता है ते हुणे ही जा सकदा है। मैं चिराग इस वास्ते बंद कीता है किते मेरी शरण दी पारों कोई उठना चाहे ते उठ ना पाए। मैं चिराग इस वास्ते बंद कीता है अगर कोई जाना चाहता है चला जाए। इन्हां नूं हुसैन चाहिदा है, हुसैन अपना सब कुछ लुटा देगा। हुसैन रज़ी अल्लाह तआला नूं अपने आप नूं कुर्बान कर देगा। लेकिन अल्लाह दी कसम हजरत हुसैन रज़ी अल्लाह तआला नूं कोई छड़ के नहीं गया। हजरत हुसैन रज़ी अल्लाह तआला अन्हु दे घर वालियां नूं बड़ी बेदर्दी दे नाल शहीद कर दिता गया। सब तो पहले हजरत अली रज़ी अल्लाह तआला अन्हु दे बेटे ते हजरत हुसैन दे भाई अबू बकर नूं शहीद किया गया। उस तो बाद उमर नूं शहीद किया गया। उस तो बाद उस्मान नूं शहीद किया गया। और दसो ते सही ना कोई अपने भाइयों नूं शहीद होंदा किस तरह वेख सकदा है? कोई अपने घर वालियां नूं शहीद होंदा किस तरह वेख सकदा है? क्या तुसी बर्दाश्त कर सकदे हो तुहाडे सामने तुहाडे घर वालियां नूं तलवारां मारियां जान, तुहाडे सामने तुहाडे घर वालियां नूं तीर ते नेज़े मारे जान? फिर हजरत हुसैन रज़ी अल्लाह तआला अन्हु दा सबर वेखो ना। काबा दे रब दी कसम उठा के आना हजरत हुसैन ने अपने भाइयों की शहादत ते बावेला नहीं जे कीता। हजरत हुसैन ने अपने भाइयों की शहादत ते मातम नहीं कीता बल्कि खुद भी सबर कीता ते अपने अहले बैत नूं भी कहंदे रहे सबरन सबरन या अहले बैत, सबरन या अहले बैत। ऐ मेरे घर वाले ओ सबर करे आजे, सबर दा दामन ना छुटन दे आजे, सबर करदे रहे आजे। हजरत हुसैन रज़ी अल्लाह तआला अन्हु ने अपने छोटे बेटे अली असगर नूं उठाया ते आंदे ने ओ कूफे वाले ओ, आंदे ने ओ कूफे वाले ओ मैनू दसो ते सही ना मेरे इस बेटे दा की कसूर है, मेरे इस बच्चे दा की कसूर है? तुसी इनू भी पानी नहीं दे रहे। उन्हां ज़ालिमां ने तीर चलाया ते हजरत अली असगर नूं भी शहीद कर दिता है। सब तो छोटा बेटा मैदान करबला दे अंदर, सब तो छोटा बेटा, सब तो छोटा शहीद पता जे कौन है? ओदा नाम अली असगर है। अली असगर नूं भी बड़ी बेदर्दी दे नाल शहीद कर दिता गया। फिर हजरत हुसैन रज़ी अल्लाह तआला अन्हु नूं शहीद पै कर देने। हजरत हुसैन रज़ी अल्लाह तआला अन्हु इन्हां ते तीरां दे वार कीते गए, नेज़ियां दे वार कीते गए, तलवारां दे वार कीते गए। आखिरी वक्त तक हजरत हुसैन रज़ी अल्लाह तआला अन्हु ने सबर दा दामन नहीं छड़िया। हजरात वाकया करबला रोन ते पिटन दा नाम नहीं, वाकया करबला अखां दे विचों आंसू बहान दा, सीने चा करन दा नाम नहीं। वाकया करबला सानू सबक दिंदा है कि जदों भी कोई मुसीबत आए, जदों भी कोई परेशानी आए, अपने अल्लाह दी तरफ रुजू करना और सबर दे नाल कम लेना, मातम करना। बोलो मातम करना नहीं करना। वाकया करबला तो सानू सबक हासिल होंदा है। फिर हजरत हुसैन रज़ी अल्लाह तआला अन्हु नूं बड़ी बेदर्दी दे नाल शहीद कर दिता गया। एक जालिम अगे बढ़िया, हजरत हुसैन रज़ी अल्लाह तआला अन्हु दा जेड़ा सर है वो हजरत हुसैन रज़ी अल्लाह तआला अन्हु दे जिस्ते मुबारक तो अलग कर दिता गया। सर एक प्लेट दे अंदर, थाल दे अंदर ले जांदा गया। अबैदुल्लाह इब्न ज़ियाद दे कोल पेश किया गया। अबैदुल्लाह इब्न ज़ियाद दे सामने ले जांदा गया। अबैदुल्लाह इब्न ज़ियाद हजरत हुसैन रज़ी अल्लाह तआला अन्हु दे चेहरे मुबारक ते छड़ियां मारन लग पिया। दसो ना कोई हुसैन जैसा भी मजलूम है वे? दसो ना किसे कोई हुसैन रज़ी अल्लाह तआला अन्हु जैसा भी मजलूम है वे जिन्हां नूं शहीद करन तो बाद भी उन्हां दे जिस्म दे नाल खिलवाड़ कीता गया, जिन्हां नूं शहीद करन तो बाद भी उन्हां दा सर तन तो जुदा करके उस सिर दे नाल इन्हां खेडां खेडियां, उस सिर ते भी फौत होने तो बाद, शहीद होने तो बाद भी ये छड़ियां मार दे रहे। पता नहीं इन्हां नूं शर्म क्यों ना आई, पता नहीं इन्हां नूं हया क्यों ना आई कि नबी पाक दा नवासा है, नबी पाक दा नवासा है, ओ नवासा है जिदे मुंह मुबारक दे अंदर नबी पाक अपनी जुबान डालिया करदे सन। ओ नबी दा नवासा है जिदे नबी पाक बोसे लिया करदे सन। ओ नबी पाक दा नवासा है जिन्हों नबी पाक अपने कंधेयां ते उठाया करदे सन। इन्हां ने कोई शर्म नहीं कीती, इन्होंने कोई हया नहीं कीती। हजरत हुसैन रज़ी अल्लाह तआला अन्हु नूं बेदर्दी दे नाल शहीद करन तो बाद भी आप दे चेहरे मुबारक दे नाल खिलवाड़ करदे रहन। हजरत हुसैन रज़ी अल्लाह तआला अन्हु दे चेहरे मुबारक ते छड़ियां मारियां जा रही ने। अज अगर मेरे नबी जिंदा हुंदे
جیڑا نبی ممبر تے کھڑا ہوئے نواسے کدی ڈگن کدی اٹھن کدی ڈگن کدی اٹھن نبی یہ نہیں آندا ابو بکر جانا حسنین کریمین نو پکڑ کے لیا اے عمر جانا اے علی عثمان جانا میرے حسین نو اٹھا کے لے کے آ، لیکن نبی پاک خود ممبر تو اترے اپنے بیٹیاں نو اٹھا کے ممبر تے لے کے آئے نے۔ جس نبی نو اپنے نواسیاں دا گرنا برداشت نہیں، جس نبی دے کولو اپنے نواسیاں دا زمین تے ڈگنا برداشت نہیں، پھر مینوں دسو نا او نبی کس طرح شہید ہونا برداشت کر سکدا ہے کہ او دے نواسیاں نو شہید کر دیتا جائے، اور اے تے بس نہیں شہید کرن تو بعد بھی ظلم دی انتہا کر دیتی جائے۔ اور حضرت ابراہیم نخی رحمت اللہ علیہ فرماندے نے اگر میں حسین رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت دے اندر شامل ہوندا میں پھر اللہ دے کولوں توبہ کر لیندا، اللہ مینوں معاف بھی کر دیندے، معاف کرن تو بعد اللہ مینوں جنت بھی دے دیندے، جنت وچ اپنے نبی نو اپنا چہرہ کنج دکھاواں۔ حضرت ام سلمہ ام المومنین رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے آندیاں نے جدو حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ شہید کیتا گیا میں اپنی آنکھاں دے نال دیکھیا آسمان بھی رو رہا سی تے پہاڑ بھی رو رہے سن، آسمان بھی رو رہا سی پہاڑ بھی رو رہے سن۔ علامہ زبیر احمد زئی رحمت اللہ علیہ فرماندے نے اللہ دی قسم اٹھا کے آنا جنہ حسین رضی اللہ تعالیٰ عنہ شہید کیتا، جنہ حسین نو شہید کرن دے اندر معاونت کیتی، اللہ ذوالجلال والاکرام نہ انہاں دی نفلی عبادت قبول کرے گا نہ فرضی عبادت قبول کرے گا۔ اتنی عظیم ہستیاں جنہاں نو شہید کر دیتا گیا، اور حضرت حسین رضی اللہ تعالی عنہ دی شہادت واقعہ کربلا میدان کربلا دے اندر حضرت حسین رضی اللہ تعالی عنہ شہید کر دینا یہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نو پہلے ہی دس دیتا گیا سی، لیکن انی بے دردی دے نال انہاں ظالماں نے حضرت حسین رضی اللہ تعالی عنہ شہید کیتا۔ آؤ اج لوگ ساڈے کولوں سوال کردے نے پوچھدے نے کہ حسین رضی اللہ تعالی عنہ دے قاتلاں دے بارے تہاڈا کی موقف ہے؟ سن لو ساڈا اوہی موقف ہے جڑا امام ابن تیمیہ رحمت اللہ علیہ دا موقف سی کہ جن نے حسین نو شہید کیتا کروایا یا کسے بھی قسم دی معاونت کیتی او دے تے اللہ دی بھی لعنت تے اللہ دے فرشتیاں دی بھی لعنت۔ جن نے حسین رضی اللہ تعالی عنہ نو شہید کیتا ساری کائنات دے لوگاں دی لعنت ہو دے، او پاویں عبید اللہ ابن زیاد ہوئے، پاویں شمر ہوئے، پاویں یزید ہوئے تے پاویں کوئی دوسرا تیسرا ہوئے، حضرات جن نے بھی حضرت حسین نو شہید کیتا اج تک او دے تے لعنتاں برس رہیاں نے اور قیامت دیاں کندھاں تک انشاءاللہ برسیاں رہن گی۔ اور حضرت حسین رضی اللہ تعالی عنہ نو اللہ ذوالجلال والاکرام نے جو مقام جو مرتبہ اور جو فضیلت عطا فرمائیے، اس تو بعد اللہ ذوالجلال والاکرام نے شہادت دی موت حضرت حسین رضی اللہ تعالی عنہ نو عطا فرمائی۔ حضرات محترم اس واقعہ کربلا تو سانو چندے کے سبق مل دے نے۔ سب تو پہلا سبق کوئی بھی مصیبت آ جائے پریشانی آ جائے تے اللہ ذوالجلال والاکرام دے در تو علاوہ کتے جھکنا، سارے بولو کتے جھکنا نہیں۔ اگر کوئی پریشانی مصیبت آ جائے حضرت حسین اور واقعہ کربلا تو پتہ ہے چلدا واویلا ماتم نہیں کرنا، اپنے جسم تے اپنے آپ کو تکلیف نہیں پہنچانی، بلکہ انا للہ و انا الیہ راجعون اللہم اجرنی فی مصیبتی، یہ دعا کرنی ہے اللہ دے کولو کہ اللہ سی تیری رضا تے راضی ہاں۔ اور حضرات ذی وقار آئیے ذرا توجہ کیجئے، کون حسین رضی اللہ تعالی عنہ نے اپنی بات تو اختتام دی طرف لے کے جاواں گل نو مکائیے۔
کہ واہ حسین اساں تینوں عالی شان ویکھیا، واہ حسین اساں تینوں عالی شان ویکھیا، راضی کیتا انج رب رحمان نو، راضی کیتا انج رب رحمان نو، لے کے تو اپنے سارے خاندان نو میں ہوندا قربان ویکھیا، واہ حسین اساں تینوں عالی شان ویکھیا، واہ حسین اساں تینوں عالی شان ویکھیا، او پیر حسین دا جی بڑا رتبہ جے، پیر حسین دا جی بڑا رتبہ جے، سونے حسین دا جی بڑا رتبہ جے، سید حسین دا جی بڑا رتبہ جے، بابا جی دا علی تے نانا مصطفیٰ جے، دودھ پیتا جن نے فاطمہ بطول دا، دودھ پیتا جن نے فاطمہ بطول دا، لب چوسے آئے جس نے رسول دا عظیم انسان ویکھیا، واہ حسین اساں تینوں عالی شان ویکھیا، واہ حسین اساں تینوں عالی شان ویکھیا، راضی کیتا انج رب رحمان نو، راضی کیتا انج رب رحمان نو، لے کے تو اپنے خاندان نو میں ہوندا قربان ویکھیا، واہ حسین اساں تینوں عالی شان ویکھیا، صبر عظیم ویکھو لوکو زینب دا، صبر عظیم ویکھو لوکو زینب دا، خیمیاں چ پڑھیا قرآن اونا رب دا، اونا چھوڑیا صبر دا علم نا، اونا چھوڑیا صبر دا علم نا، کھولے وال کیتا ماتم نا، عظیم خاندان ویکھیا، واہ حسین اساں تینوں عالی شان ویکھیا، راضی کیتا انج رب رحمان نو، راضی کیتا انج رب رحمان نو، لے کے تو اپنے خاندان نو میں ہوندا قربان ویکھیا۔ حضرات حضرت حسین رضی اللہ تعالی عنہ دی شہادت اور واقعہ کربلا تو ایک دوسرا جڑا سب تو بڑا صبر سانو، سب تو بڑا سبق جو سانو ملدا، حضرت حسین رضی اللہ تعالی عنہ نے اپنے اہل خانہ دے نال سفر کیتا، اور آپ دی ایک بیٹی بیمار سی جنہوں حضرت حسین رضی اللہ تعالی عنہ نے اتھے ہی چھڑ دیتا۔ حضرت حسین نے یہ نہیں آکھیا اے میری بیٹی اسی چلے جانے ہیں جدو تیری طبیعت ٹھیک ہوئے گی تو آ جائیں، بلکہ حضرت حسین رضی اللہ تعالی عنہ فرماندے نے میری پیاری بیٹی تو ایتھے رہ، جدو تیری طبیعت ٹھیک ہو جائے گی میں علی اکبر نو بھیجاں گا، وہ آ کے تینوں لے جائے گا، میں علی اکبر نو بھیجاں گا، وہ آ کے تینوں لے جائے گا۔ یہ دے تو یہ بھی پتا چلتا ہے کہ کوئی بھی عورت محرم، کوئی بھی عورت پاویں کوئی کتنی عظیم عورت ہے، پاویں کوئی اپنے آپ نو کتنا علم والا اور حلم والا سمجھ دیئے، نبی پاک دے فرمان دے مطابق کوئی بھی عورت اپنے محرم تو بغیر سفر نہ کرے، اپنے باپ تو بغیر یا اپنے بھائی تو بغیر یا اپنے جوان بیٹے تو بغیر یا اپنے شوہر تو بغیر کوئی بھی عورت سفر نہ کرے۔ منار پاکستان دا واقعہ تسی دیکھے ہے کس طرح ایک عورت نے خود ہی انہاں لوگاں نو بلایا، لڑکیاں نو بلایا، آؤ میں منار پاکستان دے اندر آ رہی ہاں، آ کے میرے نال سیلفیاں لے آجے، مینوں فیم دے آجے، مینوں مشہور کرے آجے، لیکن کعبہ دے رب دی قسم اٹھا کے آنا حرام جڑا بندہ کم کر دے، جڑا بندہ حرام کم کر دے دا نتیجہ بھی حرام ہی ہوندا ہے۔ جڑے خود بلائے سن جنہاں نو اپنا خیر خاص سمجھ کے انہیں بلایا سی انہاں یہ جسم نو اتھے نوچے ہے۔ اللہ دی قسم اٹھا کے آنا ویڈیو میں دیکھ رہا سا، اجے تھوڑی جی ویڈیو دیکھی اگے ویڈیو دیکھن دا میرا دل ہی نہیں کیتا، جرت ہمت ہی نہیں کہ اتنے لوگ کم و پیش 400 لوگ سن، اگر عورت دی بھی غلطی ایسی، عورت دی بھی کوتاہی ایسی کہ انہاں 400 دے وچوں ایک بھی مرد دا بچہ نہیں سی، ایک دی بھی تربیت ایسی نہیں ہوئی سی اس عورت نو بچا سکے، انہاں بدگماشاں دے کولوں، انہاں زانیاں دے کولوں اس عورت نو بچا سکے، کیا ایک بھی ماں دا جمع ایسا نہیں موجود سی؟ اور کعبہ دے رب دی قسم اٹھا کے آنا اے گل اپنے دلاں تے منقش کر کے لے جاؤ، پاک پیغمبر دے فرمان دے مطابق، قرآن و حدیث دے مطابق اگر دنیا جہان دے اندر ساریاں عورتاں ننگیاں ہو کے برہنہ ہو کے تو آڈے سامنے بھی آ جان،
پھر بھی تانوں حکم ہے اپنی نظراں نوں نیچا رکھو. اور کعبہ دے رب دی قسم اٹھا کے آنا اگر سارے مرد انے بھی ہو جان پھر بھی عورتاں نوں حکم ہے کہ پردہ کر کے رکھن. یہ ساری زندگی دا خلاصہ ہے. اگر اپنی عزت بچانا چاہتی ہو اور اللہ دی قسم اٹھا کے آنا اس عورت نے بھی اس تو بعد اعلان کر دیتا ہے میں برقع پاواں گی, میں نقاب کراں گی, آج تو بعد میری کوئی ویڈیو, آج تو بعد میں سوشل میڈیا تے بھی اگر آئی برقعے تو بغیر نہیں آواں گی. اس عورت نو بھی سمجھ آ گئی ہے برقعے دی عظمت شان کی ہی. حضرات اس واسطے اپنیاں بیٹیاں دی اپنیاں بچیاں دی تربیت اس طرح کرنی چاہیے کہ کل نو کوئی اس طرح دا واقعہ نہ ہوئے. اللہ ذوالجلال والاکرام دے حضور دعا ہے میں جو کچھ بیان کیتا اللہ میرے سمیت سبنا نو سمجھ کے دیتے عمل کرن دی توفیق عطا فرمائے. ماشاءاللہ اج دا جمعہ جو ریکارڈ ہویا ہے او میرے پیارے بھائی بڑے ہی مخلص ساتھی ملک ضیاء اللہ صاحب شوز والے انہاں دی محبت اور انہاں دی زیر سرپرستی دے اندر انشاءاللہ ہر ماہ دا ایک جمعہ انشاءاللہ الرحمن ایسن سری سینٹر تے ریکارڈ ہوندا رہے گا. اور انشاءاللہ جویں جویں محبت ودی گئی انشاءاللہ پھر جمعے 2 ہو جان گے, پھر 3 ہو جان گے, پھر انشاءاللہ الرحمن 4 جمعے انشاءاللہ ملک ضیاء اللہ صاحب دی زیر سرپرستی دے اندر ریکارڈ ہویا کرن گے. اللہ پاک انہاں دے کاروبار دے اندر مال جان دے اندر برکتاں رحمتاں دا نزول فرمائے. میرے چاچو جان حاجی عبدالرزاق صاحب اللہ پاک انہاں دے کاروبار دے اندر بھی برکتاں عطا فرمائے. صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذلک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین.